جدید سائنسی تحقیق وچ متعارف ہون والے کئی نویں طریقیاں وچوں اک طریقہ سروے دا وی اے، جیہدے راہیں لوکائی دا رجحان یا کئی معاملیاں وچ لوکاں دی رائے جانن اتے تحقیق کیتی جاندی اے۔ سروے دا استعمال ترقی دے اعداد و شمار ناپن توں علاوہ وی کئی کماں وچ کیتا جاندا اے۔ اج کل پاکستان وچ چوناں دا موسم اے تے ایس حوالے نال وی کئی سروے کیتے جا رہے نیں، جنہاں دے نتیجے وچ کئی پارٹیاں نوں ہرایا تے کئیاں نوں جتوایا جا رہیا اے۔ سروے تحقیق دے طریقہ کار دے مطابق اگر صحیح طریقے نال سروے کیتا جاوے تے فیر تاں حقیقت دے قریب قریب نتیجے مل سکدے نیں، لیکن اگر سروے کرن لگیاں ہی ڈنڈی مار لئی جائے تے فیر نکلن والا نتیجہ وی حقیقت توں کوسوں دور ہووے گا۔ پوری دنیا نے ویکھیا کہ امریکہ دے صدارتی انتخاب وچ کوئی اک سروے وی ایسا نہیں سی جیہنے ڈونلڈ ٹرمپ دی کامیابی دا دسیا ہووے۔ کئی سروے تے آکھدے سن کہ ڈونلڈ ٹرمپ اپنی مخالف ہیلری کلنٹن نالوں ادھے ووٹ وی نہیں لے سکن گے، لیکن وقت نے ثابت کیتا کہ اوہ سارے سروے ڈنڈی مار سروے سن۔ ایہو جیہے سروے اوہدے ہی حق وچ نتیجے لے کے آندے نیں جیہڑا سروے کران والیاں نوں مال پانی لا دیوے۔ نون لیگی حکومت نے وی اپنے دور وچ کئی ایسے سروے کروائے جنہاں دا نتیجہ نون لیگ دی حکومت دی کارکردگی نوں بہت ودھا چڑھا کے پیش کر رہیا سی۔ تے ہن وی الیکشن بارے کیتے جان والے سروے صرف عوام نوں گمراہ کرن لئی کیتے جا رہے نیں، پر ایہناں نوں ایہہ نہیں پتا کہ ہن عوام بڑی سیانی ہو گئی اے تے ایسے کسے وی ڈنڈی مار سروے دے نتیجے تے کن نہیں دھرے گی۔ کیمرہ مین ذیشان بٹ نال اصغر علی، بھلیکھا ٹی وی، لاہور۔